یا مولا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوسرے پارے دے 10ویں رکوع وچ اسیں نبیاں دی آمد، اختلافات، آزمائشاں، مسلماناں دے، انہاں چیزاں دے بارے چ پڑھیا، لوکاں دے جیہڑا اللہ دی راہ وچ خرچ کرنا چاہیدا۔ اج اسیں انشاءاللہ عز و جل جیہڑا 11واں رکوع شروع کراں گے اور ایہدے وچ اسیں پڑھاں گے حرمت والے مہینیاں دے بارے چ، شراب اور جوئے دے بارے چ۔ شروع کرنے آں۔ یسألونک عن الشہر الحرام۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ تہاڈے کول پچھدے، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نوں، اپنے حبیب نوں مخاطب کر کے اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ تہاڈے کول سوال پچھدے نیں حرمت والے مہینیاں دے بارے چ، قتال فیہ، انہاں وچ جنگ کرنا کیسا ہے؟ قل، تسی فرما دیو، قتال فیہ کبیر، بے شک انہاں چ جنگ کرنا بہت وڈا گناہ ہے، کبیرہ گناہ ہے۔ ایہدے وچ اس طرح ہویا کہ رسالت مآب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جیہڑا تے عبداللہ بن جحش انہاں دی جماعت نوں جہاد واسطے بھیجیا تے انہاں نوں اس چیز دا نہیں پتہ آیا کہ جیہڑا مہینہ شروع ہو گیا۔ انہاں نے سمجھیا کہ شاید آخری دن ہے جمادی الاخر دا، لیکن اوہ رجب دا مہینہ شروع ہو گیا، 29یاں دا چن آ۔ تے فیر کافر جیہڑا اعتراض کرن لگ پئے اور طعنے دین لگ پئے بھئی مسلمان اونج تے بڑے بندے نیں تے حرمت والے مہینیاں وچ لڑائی کردے نیں۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں کہ بے شک ایہدے وچ کوئی شک نہیں کہ جیہڑا حرمت والے مہینے چ لڑائی کرنا بہت وڈا گناہ ہے۔ لیکن اگوں اللہ تعالیٰ فرماندے نیں، کافراں نوں کی جواب دیندے نیں؟ وصد عن سبیل اللہ، اللہ دے راہ توں روکنا، وکفر بہ، اوہدا انکار کرنا، یعنی اللہ دا انکار کرنا، والمسجد الحرام، اور مسجد حرام وچ، واخراج اہلہ، اوہدے وچوں اوہدے رہنے والیاں نوں کڈھنا، اکبر، بہت وڈا ہے، عند اللہ، اللہ دے نزدیک۔ یعنی اللہ دا انکار کرنا، شرک کرنا، ظلم کرنا، اللہ دی راہ توں روکنا، اللہ دیاں مسجداں نوں ویران کرنا، اپنا فساد پھیلانا دین دے معاملے چ، دنیاوی معاملات وچ، اللہ فرماندے نیں، ایہہ اللہ دے نزدیک زیادہ وڈا ہے۔ والفتنۃ اکبر من القتل، اور جیہڑا قتل ہے نا، اس قتل دے گناہ نالوں زیادہ وڈا گناہ ہے فتنہ فساد پھیلانا۔ ایہہ اسی پہلے وی پڑھ چکے ہاں۔ یعنی اللہ تعالیٰ دے نزدیک فتنہ فساد پھیلانا، چاہے اوہ عقائد وچ ہے، چاہے اوہ تہاڈے اعمال وچ ہے، چاہے اوہ تہاڈی دنیاوی زندگی وچ ہے، چاہے اوہ تہاڈے دین وچ فتنہ پھیلانا ہے، ایہہ اللہ تعالیٰ دے نزدیک انہاں ساریاں چیزاں نالوں، یعنی قتل نالوں وی زیادہ وڈا گناہ۔ تے اللہ فرماندے نیں کہ تسی ایہہ سارے کم کردے ہو تے تسی کیہڑے منہ نال جیہڑا تسی آکھدے ہو بھئی جیہڑا مسلماناں نے حرمت والے مہینیاں چ لڑائی کیتی ہے؟ حالانکہ لڑائی تے بعض اوقات جائز وی ہوندی ہے، لڑائی کرنا تے جائز ہوندا ہے۔ ایہہ انجانے چ ہوئی، جان بجھ کے تے انہاں نے کیتی وی نہیں۔ فیر اللہ فرماندے، ولا یزالون یقاتلونکم، ایہہ ہمیشہ جیہڑا تہاڈے نال لڑدے رہن گے، حتیٰ، اتھوں تک کہ، یردوکم، تہانوں پھیر دین، عن دینکم، تہاڈے دین، ان استطاعوا، اگر اوہ کر سکن، یعنی اتنی طاقت رکھدے ہون نا، تے اس وقت تک تہاڈے نال لڑدے رہن گے کافر تے مشرک، تہانوں تہاڈے دین توں پھیر دین۔ ومن یرتدد، اور جیہڑا وی پھر جائے، منکم، تہاڈے وچوں، عن دینہ، اپنے دین توں، فیمت، اور اوہ مر جائے، وہو کافر، اور اوہ کافر ہووے، یعنی کفر دی حالت وچ مر جائے، فاولئک، تے ایہی اوہ لوک ہن، حبطت اعمالہم، جنہاں دے اعمال ضائع ہو گئے۔ حبطت ضائع ہو جانا ہوندا ہے، یعنی انہاں دے فیر اعمال ضائع ہو گئے، فی الدنیا، دنیا وچ، والآخرۃ، اور آخرت وچ۔ واولئک، اور ایہی لوک ہن، اصحاب النار، جیہڑے دوزخ والے، ہم فیہا خالدون، اوہدے چ ہمیشہ رہن گے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ایہہ تے چاہندے ہی ہن، کافر مشرک تے چاہندے ہی ہن کہ تہانوں تہاڈے دین توں پھیر دین، اور اس وجہ نال تہانوں ستاندے ہن، تہاڈے ظلم زیادتی کردے ہن، ہر اوہ عمل کردے ہن کہ جیہدے نال تسی پریشان ہو، صرف اس وجہ نال کہ اوہ چاہندے ہن کہ تسی اپنا دین چھوڑ دیو۔ اگر تسی اپنا ایہہ دین چھوڑ دیو گے نا، تے فیر اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کہ فیر جیہڑا بندہ مسلمان ہونے توں بعد مرتد ہو جائے، یعنی اپنے دین توں پھر جائے، تے اوہدے سارے عمل جیہڑے نیں ضائع ہو جان گے۔ پہلے والے جیہڑے وی اوہنے کوئی نیک عمل کیتے نیں، سارے ضائع ہو جان گے۔ اگر اوہ اسے حالت وچ مر جاندا ہے، یعنی کفر دی حالت وچ ہی مر جاندا ہے، تے انہاں اعمال دا اوہنوں جیہڑا نہ دنیا تے نہ کوئی صلہ ملے گا، نہ آخرت وچ، اور فیر اوہ جہنم وچ جائے گا۔ فیر اللہ فرماندے، ان الذین آمنوا، اوہ لوک جیہڑے ایمان لے کے آئے۔ پہلے تے انہاں دا دسیا جیہڑے ایمان لیاندا لیکن فیر کفر اختیار کیتا اور اسے حالت وچ مر گئے۔ ہن انہاں دے بارے چ جیہڑے ایمان لے کے آئے، ان الذین آمنوا، جیہڑے ایمان لے کے آئے، والذین، اور اوہ جیہڑے، ہاجروا، ہجرت کی، یعنی ایمان وی لیاندا فیر نال ہجرت کیتی، جس ویلے ضرورت پئی ہجرت فرض ہوئی، ہجرت کیتی، یعنی دین واسطے اپنے گھر بار نوں چھوڑ دتا۔ جاہدوا، اور انہاں نے جہاد کیتا، فی سبیل اللہ، اللہ دے راستے وچ۔ اوہ ایمان وی لے کے آئے، ہجرت وی کیتی اور جہاد وی کیتا اللہ دے راستے۔ اولئک، ایہی اوہ لوک نیں، یرجون، امید رکھدے نیں، رحمت اللہ، اللہ تعالیٰ دی رحمت دی، یعنی اللہ تعالیٰ دی رحمت دی امید رکھدے نیں، یعنی کل قیامت والے دن اللہ تعالیٰ انہاں دے اعمال نوں قبول فرمان گے اور انہاں نوں جنت دی خوشخبری دین گے، انہاں نوں جنت عطا کرن گے۔ ایہہ اللہ تعالیٰ دی رحمت۔ واللہ، بے شک اللہ تعالیٰ، غفور رحیم، بخشنے والا اور رحم کرنے والا۔ یسألونک، اللہ فرماندے تہاڈے کول پچھدے نیں، عن الخمر والمیسر، شراب اور جوئے دے بارے میں، یعنی شراب اور جوئے دے بارے چ پچھدے نیں، انہاں دے بارے چ کے حکم؟ قل، فرما دیجیے، فیہما، ایہدے وچ، اثم، گناہ، کبیر، وڈا، ومنافع، اور فائدے، للناس، لوکاں واسطے۔ یعنی ایہدے وچ کجھ فائدے وی ہن، لیکن انہاں دے جیہڑے گناہ نیں اوہ وڈے نیں، جیہڑیاں انہاں دے نقصانات نیں اوہ بہت زیادہ نیں۔ واثمہما، انہاں دوواں دے گناہ، اکبر، بہت وڈے، من نفعہما، انہاں دے نفع توں، یعنی انہاں دے نفع توں انہاں دے گناہ زیادہ وڈے نیں۔ ویسألونک، اور اوہ پچھدے نیں تہاڈے کولوں، ماذا ینفقون، کے خرچ کریے؟ قل العفو، تسی آکھ دیو جیہڑا زائد ہے، یعنی تہاڈی ضرورت توں زیادہ ہے، اوہ خرچ کر دیو اللہ تعالیٰ دی راہ وچ۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ تہاڈے اتھے مذمت کیتی گئی ہے، لیکن اگے آ کے شراب اور جوئے نوں حرام قرار دے دتا گیا، کیونکہ انہاں چ کوئی نفع بہت گھٹ ہے، کوئی خاص نفع نہیں۔ ایہہ ہی ہے کہ کاروبار دے لحاظ نال تہانوں کوئی فائدہ ہو جائے گا یا وقتی طور تے تہانوں کوئی سکون ہو جائے گا، لیکن انہاں دا جیہڑے گناہ نیں، انہاں دی وجہ نال جیہڑا گھر برباد ہو جاندے نیں، بچے رل جاندے نیں، سارے رشتے خراب ہو جاندے نیں۔ اس وجہ نال انہاں دے گناہ بہت، نقصان بہت زیادہ نیں اور فائدے بہت گھٹ ہن۔ اس وجہ نال ایہہ انہاں دی مذمت کیتی گئی ہے اور ایہہ بالکل ہن حرام کر دتے گئے نیں۔ ایتھے تے صرف مذمت ہے نا، لیکن اگے بالکل حرام کر دتا گیا۔ تے اللہ تعالیٰ فرماندے کہ جو ضرورت توں زائد، یعنی ہن جیہڑا جو کجھ وی ساڈے کول مال و دولت ہے اور ساڈی ضرورت توں زیادہ ہے، ضرورت ساڈی جیہڑی ہے اوہ نارمل پوری ہو جاندی ہے، لیکن اکثریت ہن اج کل تے بندے جیہڑا جمع کرنے تے لگے نیں، حالانکہ اللہ تعالیٰ نے فرمایا کہ جیہڑا ضرورت توں زائد ہے اوہ خرچ کر دیو، اور تسی خرچ کر دیو تے خود وی سکون وچ رہو گے تے کتنیاں دے کم وی آوے گا۔ لیکن جس وقت تسی جمع کردے ہو، تہاڈی حرص لالچ ودھدی جاندی ہے، تے فیر تسی خود نہ سکون وچ رہندے ہو، تہانوں ہر وقت ڈر ہی لگا رہندا ہے، پتہ نہیں کوئی چوری نہ کر لے، کوئی ایہہ نہ ہو جائے، کوئی اوہ نہ ہو جائے۔ جس وقت اللہ نے فرما دتا ہے ضرورت توں زائد خرچ کر دیو، تے فیر خرچ کر دیو۔ کذالک، اسی طرح، یبین اللہ، اللہ بیان کردا ہے، واضح کردا ہے، صاف صاف تہانوں دسدا ہے، لکم الآیات، اپنے احکام، اپنیاں آیتاں، لعلکم، تاکہ تسی، تتفکرون، غور و فکر کرو۔ یعنی اللہ تعالیٰ صاف واضح انداز وچ تہانوں اپنے احکام بیان کردا ہے، اپنیاں آیتاں دے بارے چ کھول کھول کے تہانوں دسدا ہے، اور فیر تاکہ تسی غور فکر کر کے، غور و فکر کرو، فیر انہاں تے عمل وی کرو۔ حالانکہ اللہ تعالیٰ دی تے آیت وچ کوئی شک شبہ ہے ہی نہیں نا۔ اک اک حرف جیہڑا، اک اک حرف حق اور سچ ہے قرآن پاک دا۔ تے فیر اللہ تعالیٰ فرماندے کہ تسی غور و فکر وی کرو۔ تے اسی جیہڑا اندھے واہ، جیہڑا کوئی بندہ سانوں آکھدا ہے تے اسی اوہدے پچھے ٹر پینے آں۔ نہیں، پہلے غور و فکر کرو۔ اللہ نے تہانوں عقل دتی ہے، خود قرآن پاک نوں سمجھ کے پڑھو، اور فیر جیہڑا نا کوئی جیہڑا اللہ دا بندہ تہانوں کوئی گل آکھدا ہے، فیر تہانوں خود سمجھ آوے کہ ایہہ صحیح ہے، کدھر لے کے سانوں پیا جاندا۔ غور و فکر کرو، غور و فکر، ایہہ تہاڈی ڈیوٹی ہے، غور و فکر کرو۔ فی الدنیا، دنیا وچ، والآخرۃ، اور آخرت وچ۔ یسألونک، تہاڈے کول پچھدے نیں، عن الیتامی، یتیماں دے بارے۔ قل اصلاح لہم خیر، تسی فرما دیو کہ انہاں دی اصلاح اوہ بہتر ہے تہاڈے واسطے، کیونکہ یتیماں دے بارے بہت سخت اللہ تعالیٰ دا حکم ہے کہ یتیماں دے مال دے نزدیک وی نہ جاؤ، انہاں دے مال نوں نہ ہتھ نہ لاؤ۔ ایتھے فیر سوال پچھدے نیں کہ کے کریے، جیہڑے چھوٹے بچے یتیم ہن، انہاں دے کاروبار ہن یا انہاں دا مال ہے، اوہ تاں ضائع ہو جائے گا، بچے تے نہیں سمجھدار، اوہ کس طرح کرن گے؟ فیر اللہ تعالیٰ فرماندے نیں کہ اگر تسی انہاں دی اصلاح کرو، یعنی انہاں نوں سکھاؤ، نال رکھو، اپنے نال انہاں دے کاروبار کر لو، لیکن اصلاح دی نیت نال، تے فیر تہاڈے واسطے ایہہ بہتر ہے۔ وان تخالطوہم فاخوانکم، تے اگر تسی انہاں نوں اپنے نال ملا لو، تے جس وقت تک اوہ اس قابل نہیں ہوندے کہ اپنے کاروبار نوں سنبھال سکن، اوہ اپنے نال ملا لو، اوہ تہاڈے بھرا وار ہن۔ واللہ، بے شک اللہ تعالیٰ، یعلم المفسد، جاندا ہے خرابی کرنے والیاں نوں، من المصلح، اور اصلاح کرنے والیاں نوں۔ یعنی اللہ خوب جاندا ہے کہ جیہڑا بندہ اصلاح کرنے والا اور کیہڑا بندہ خرابی کرنے والا ہے، کس دی نیت کے ہے۔ اگر تسی اصلاح دی نیت نال انہاں دے کاروبار دی ذمہ داری لے لو گے، انہاں نوں اپنے نال ملا لو گے، تے اللہ دیکھدا پیا، اللہ تہاڈی نیت نوں وی دیکھدا ہے۔ ولو شاء اللہ، اگر اللہ چاہندا، لعنتکم، تہانوں آزمائش وچ پا دیندا۔ یعنی اگر ایہہ انہاں یتیماں نال ایہہ مسئلہ ہویا تے تہانوں وی اللہ آزمائش وچ پا سکدا سی، مشکل وچ ڈال دیندا، لیکن اللہ تعالیٰ، ان اللہ عزیز حکیم، بے شک اللہ غالب وی ہے اور حکمت والا ہے۔ ولا تنکحوا المشرکات، اور نہ نکاح کرو مشرک عورتاں نال، حتی یؤمن، اس وقت تک جس وقت تک اوہ ایمان نہیں لے کے آندے۔ یعنی جیہڑے مشرک اور کافر ہن، انہاں نال قطعاً جیہڑا نکاح نہیں ہو سکدا، جائز ہی نہیں۔ اللہ فرماندے نہ نکاح کرو اس وقت تک جس وقت تک ایمان نہیں لے، ہاں، ایمان لے آون، فیر تسی انہاں نال نکاح کر سکدے ہو۔ فیر اللہ فرماندے، ولأمۃ مؤمنۃ خیر من مشرکۃ۔ لونڈی ہے نا، مومنہ لونڈی یعنی غلام ہے، اوہ لونڈی جیہڑی ہے نا، غلام مومن لونڈی مسلمان، اوہ اس مشرک نالوں بہتر ہے، چاہے اوہ آزاد ہے، چاہے اوہ جتنا مرضی ہے، یعنی اسٹیٹس دا جو وی ہے، لیکن اوہ مشرک ہے، تے اس نالوں اوہ بہتر ہے جیہڑی غلام لونڈی ہے۔ جس طرح کر لو کہ کوئی اک غریب یعنی نوکر ہے، اوہدے نال اوہ امیر افسر نالوں، اوہناں مشرکاں نالوں اوہ بہتر۔ ولو أعجبتکم، اگر تہانوں بھلی لگن، یعنی تہانوں اچھیاں لگن، اوہ اچھی وی لگے، لیکن اوہ مشرک ہے فیر وی، یعنی اگر اللہ تہانوں اجازت دیندے نیں کہ تسی اپنی پسند نال جیہڑا کرنا چاہو، تہانوں اللہ تعالیٰ نے حق دتے ہے، لیکن اللہ فرماندے نیں اگر اوہ تہانوں اچھی لگدی ہے تاں وی اگر اوہ مشرک ہے تاں نہ کرو۔ اگر اچھی لگدی وی ہے تاں فیر وی نہ کرو۔ ہاں، اگر کرنا ہے تاں فیر پہلے اوہنوں مومن کرو۔ ولا تنکحوا المشرکین، اور نہ ہی نکاح کرو مشرکاں نال، حتیٰ، اتھوں تک کہ یؤمنوا، اوہ ایمان لے آون۔ یعنی مرد واسطے نہیں جائز اوہ کسے مشرک عورت نال کرے، اسے طرح عورتاں واسطے وی نہیں جائز کہ اوہ مشرک مرداں نال کرن یا اوہناں دے سربراہ اوہناں دا نکاح مشرک مرداں نال کرن، اتھوں تک کہ اوہ ایمان نہ لے آون۔ ہاں، اگر ایمان لے آون تاں فیر ٹھیک ہے۔ فیر مرداں دے بارے وچ وی ایہی کہ ولعبد، البتہ غلام، مؤمن، مسلمان، خیر، بہتر ہے، من مشرک، مشرک مرد۔ یعنی مشرک مرد آزاد ہے جیہڑا، اوہدے نالوں فیر اوہ غلام بہتر ہے جیہڑا مسلمان۔ ولو أعجبکم، اگرچہ اوہ تہانوں بھلے لگن، اچھے لگن، تہانوں پسند ہون، لیکن مشرک ہن تے تسی نکاح نہیں کر۔ ہاں، اگر اوہ ایمان لے آندے نیں، کلمہ پڑھ لیندے نیں، فیر تہانوں اجازت ہے، تسی کر سکدے ہو۔ أولئک، اوہی لوک ہن، یدعون، بلاندے نیں، إلی النار، دوزخ دی طرف۔ یعنی ظاہر ہے اوہ مشرک ہن، اگر تسی اوہناں نال نکاح کرو گے تاں اوہ تے اپنے والے پاسے ہی تہانوں کھچن گے، دوزخ دی طرف لے کے جان گے، اگ دی طرف لے کے جان گے۔ جد کہ واللہ، اللہ، یدعو، بلاندا ہے تہانوں، إلی الجنۃ، جنت دی طرف، والمغفرۃ، اور بخشش دی طرف، بإذنہ، اپنے حکم نال۔ ویبین، اور واضح کردا ہے، آیاتہ، اپنے احکام، للناس، لوکاں واسطے، لعلہم، تاکہ اوہ، یتذکرون، نصیحت پکڑن۔ یعنی اللہ تعالیٰ بخشش اور مغفرت دی طرف بلاندا ہے اور اوہ رستے دکھاندا ہے کہ جنہاں وچ تہاڈی بخشش اور مغفرت ہے۔ واسطے ساریاں آیتاں نوں، اپنے احکام نوں صاف اور واضح اور کھول کے بیان کردا ہے، تاکہ تسی نصیحت پکڑو، تسی نصیحت قبول کرو اور انہاں تے عمل کرو، اپنی دنیا وی اور آخرت وی سنوار لو۔ تے اللہ تعالیٰ سانوں وی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا إلا البلاغ المبین۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔